نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. میں کیا جڑا نہیں مناوندا, جڑا جھنڈے نہیں لاوندا, جڑا پھل جھڑیاں نہیں لاوندا, جڑا لائٹنگ دا انتظام نہیں کردا, تیرے نزدیک تو پھر ابلیس ہے نا. تو میں کیا پھر ویکھ تیرا یہ شیر کتھوں تک جاندا ہے. ابو بکر نبی پاک تو بعد نبی پاک تو بعد خلیفہ بلا فضل نبی پاک دے یار نے 2 سال خلافت سنبھالی. نہ ابو بکر نے آپ جھنڈیاں لائیاں نہ لاؤن دا حکم دیتا ہے. ابو بکر ہووے جن نبی دے ایک اشارے تے اپنے گھر دا سارا مال قربان کیتا سی. سارا مال نبی پاک دی ولادت دے دن نہ جھنڈیاں لائیاں نہ لاؤن دا حکم دیتا ہے. نوجواناں کائنات دے لوگوں میں آنا سارا زور تو جھنڈے لہران تے لاؤنا ہے. نبی دی ولادت دے بارے اللہ اکبر محبت دا ثبوت دینا ہے. نانا جویں میلاد چاہ نال مناونا ہے نا ایویں میلاد والے نو بھی منایا کر. تے او کہدے نال منے گا؟ جھنڈیاں نال. کوئی بندہ کہے جھنڈیاں لاؤن نال نبی مان جائے گا, جھنڈے لاؤن نال نبی مان جائے گا, لائٹاں کرن نال نبی مان جائے گا؟ نبی نہیں جو مننا کیویں منے گا نبی؟ اللہ اکبر. آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. فرمایا جن نے میرے نال پیار کیتا, کیویں؟ میری سنت نال پیار کر کے. جن نے میری سنت نال پیار کیتا ہے آقا فرماندے نے گویا انہیں میرے نال پیار کیتا ہے. تے جن نے میرے نال پیار کیتا ہے او قیامت دے دن جنت اندر ہوئے گا بھی تے میرے نال ہی ہوئے گا. اللہ اکبر. سنن والے حدیثاں کون سن؟ نبی پاک دے صحابہ. اور ویکھو نبی دے صحابہ دا طرز عمل. 2 سال گزر کے ابو بکر نو خلافت کر دیاں, 2 دفعہ خلافت دے وچ آیا دن نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے. اور لوگوں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک دی ولادت نبی پاک دی وفات تو بعد 10 سال حکمرانی کرنے والے 10 دن 10 مرتبہ یہ دن آیا نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے. 22 لاکھ مربع میل دا حکمران نہ آپ مناوندا پیا نہ مناون دا حکم دیندا پیا. حضرت عثمان غنی 12 سال خلافت کیتی ہے نہ منایا نہ مناون دا درس دیتا ہے. کون عثمان؟ جنہیں نبی دے ایک اشارے تے بیٹھیاں 940 اونٹ تے 60 گھوڑے نبی دے ایک اشارے تے قربان کر دیتے. میں حساب لایا سب تو چنگا اونٹ اج دے معاشرے کم از کم 4 لاکھ تو تھلے نہیں جے لبدا. راتی قربانی تے لوگاں ریٹ لائے سن 4 لاکھ تو گھٹ اونٹ نہیں لبدا. اور 940 اونٹ میں دی قیمت دا حساب لایا 37 کروڑ 60 لاکھ روپیہ. اگر میں گھوڑیاں دا 2 لاکھ دا بھی گھوڑا اگر شمار کیتا جائے 1 کروڑ 20 لاکھ روپیہ بندا ہے. 5.5 کلو 10,000 دینار حضرت عثمان غنی 5.5 کلو سونا نبی دے اشارے تو قربان کیتا ہے. اور جیڑا نبی دا صحابی نبی دے اشارے تے ارباں نہیں کھرباں دا پیسہ ایک اشارے تے قربان کر دے او 2 روپیے لا کے مدینے دے اندر جھنڈیاں لا کے نبی دا میلاد نہیں منا سکدا. اللہ اکبر. اور جنہیں کروڑاں ارباں کھرباں نبی دے اشارے تے قربان کیتے ہونا اور نبی دے ولادت دے دن 4 روپیے لا کے جھنڈیاں لا کے مدینہ نہیں سی سجا سکتا ہے. کتنی عجیب گل ہے. اللہ اکبر. اللہ چل کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا داماد خلیفہ چہارم حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جلدی نوجواناں دے سردار دے بابا جان اما فاطمہ دے نبی پاک علیہ السلام اما فاطمہ دے سر دے تاج 5 دفعہ خلافت دے اندر 5 مرتبہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا ہے. اگے چل صحابہ دی زندگی اندر نظر مار. ماں عائشہ صدیقہ جڑی ماں عائشہ نبی دی خلفت دی گواہ ہے نبی دی جلوت دی گواہ ہے جنہیں نبی دیاں راتاں بھی بیان کیتیاں دن بھی بیان کیتے نے. ماں عائشہ صدیقہ نبی پاک دی وفات تو بعد 47 سال زندہ رہیاں نہ منایا نہ منان دا حکم دیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود 63 سال زندہ رہے نہ منایا نہ منان دا درس دیتا ہے. اللہ اکبر.
अकबर अल्लाह आ गल मुकाम नबी पाक दा सहाबी आखिरी सहाबी हजरत अबू तुफैल आमिर बिन वासला नबी पाक दी वफात तो बाद 99 साल जिंदा रहा ना मनाया ना मनाउण दा हुक्म दिता इमाम अबू हनीफा ओदी जिंदगी अंदर कमो बे 70 मरतबा दिन आया ना मनाया ना मनाउण दा हुक्म दिता इमाम मालिक 86 मरतबा दिन आया ना मनाया ना मनाउण दा हुक्म दिता और कौन इमाम मालिक जिन्हां ने 86 साल मदीने दियां गलियां विच जुत्ती पा के नहीं चले जिन्हां ने जुत्ती पा के मदीने दियां गलियां दे अंदर चल के नहीं वेखिया लोग आंदे ने इमाम साहब तुसी जुत्ती क्यों नहीं पाउंदे आंदे ने इन्हां गलियां दे अंदर नबी दे कदम लगे ने मेरा दिल करदा है जिथे नबी दे कदम लगे ने उत्थे मेरे कदम लग जान अल्लाह इन्हां पैरां ते दोज़ख दी अग ही हराम कर देगा इन्ना अदब कीता इमाम मालिक हदीस पढ़ाते पे ने ते पिछे ठूआ चिमड़िया डंग मारी जाता हदीस पढ़ाई जाते हैं तो शगिरद वेखते हैं उस्ताद जियां दा चेहरा रंग बदलते पे ने बड़ी तकलीफ महसूस करते पे ने लेकिन हदीस नहीं छड़ी जो मुकम्मल कर लिया तो उन्हें आख्या उस्ताद जी की मसला सी तुहाडे चेहरे दे रंग बदलते पे सन की वजह उन्हें कमीज उठाई तो उन्हें क्या वेख सही यार कमीज ते कोई शायद नहीं तो कमीज उठाई तो पिछू पिछे चिमड़िया एक नहीं किन्ने डंग मार चुके हैं तो उन्हें शगिरदां दे उन्हें उतारन लगिया नौजवानों उतारन लगिया दिल के अंदर ख्याल आया तकलीफ अपने दिल च महसूस की उन्हें आख्या उस्ताद जी तुसी उतार ही लेंदे उन्हें आख्या नबी दी हदीस पढ़ांदा पिया सा मैं क्या जे हदीस पढ़ांदा हिल भी गया तो नबी दी हदीस दी बेअदबी ना हो जाए जिन्हें इन्ना अदब किया है उन्हें झड़ियां ला के नबी पाक दी विलादत दे दिन मदीना नहीं सी